الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وقال الله تبارك وتعالى في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين وقال النبي صلى الله عليه وسلم لكل نبي دعوة مستجابة فتعجل كل نبي دعوته وإني اتبعت دعوتي شفاعة ليوم القيامة صدق الله العظيم بچیاں چیکدیاں تے پرلاں دیاں قبراں وچ پوریا جاندا سی بچیاں چیکدیاں تے پرلاں دیاں قبراں وچ پوریا جاندا سی انہاں پہ بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام
دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا ودے حوصل کل کمزوراں دے ودے حوصل کل کمزوراں دے ٹوٹے زور گئے شاہ زوراں دے سونا دکھیاں نو گلاؤں آیا کائنات دا بن کے امام آیا ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الرسل آمینہ لال پیکر و حسن و جمال صاحب شرف و کمال چنگا دے پیر بدر منیر ہادی رہبر امام اعظم قائد اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے محترم بھائیوں دوستوں بزرگوں عزیز نوجوانوں اور پردے کے اندر بیٹھ کر سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں محترم بھائیوں اللہ ذوالجلال دے کلام پاک اندر جو تواڈے سامنے میں آیت تلاوت کیتی ہے وما ارسلناک الا رحمتا للعالمین اس آیت دے علماء کرام دو معنی مفہوم دو ترجمے بیان کرتے ہیں ایک اس کا معنی مفہوم جڑا عام عرف اندر ہے اے نبی نہیں اسی تانوں بنا کے بھیجا مگر تمام جہاناں واسطے رحمت اس کا دوسرا معنی دوسرا ترجمہ دوسرا مفہوم جن مفسرین نے بعض تفاسیر اندر بھی ذکر کیتا ساڈے شیخ الحدیث عبداللہ شیخ صاحب جس کا ترجمہ کرتے ہیں اے نبی نہیں اسی تانوں بنا کے بھیجیا مگر یہ تمام جہان اے نبی نہیں تانوں اسی بنا کے بھیجیا مگر تمام جہاناں دے اوپر رحمت کر دیا کس انداز اندر دیکھو نا میرے محبوب دے آن تو پہلے دے حالات دیکھ لو کس طرح سن نہ اللہ ذوالجلال دے حق محفوظ نے نہ انسانیت دے حق محفوظ نے لوگ اللہ ذوالجلال دے حقاں دے اندر اس حد تک گر چکے سن انہاں بدبختاں نے بد نصیباں نے 360 بت بنا کے بیت اللہ اندر رکھے ہوئے سے ہر روز ایک معبود دی عبادت کریا کرتے سن اور انسانیت حقوق اندر اس حد تک گر چکے سن اگر کسی دے گھر بیٹی پیدا ہوندی تے اللہ کا قرآن کہندا کہ اس بندے دا چہرہ سیاہ ہو جاتا غم دی وجہ تو تے لوگ کہنگے کہ فلاں بندہ بیٹی والا جا رہا ہے بیٹی نو اپنے گھر اندر پیدا ہونا بےزتی دا سبب سمجھیا کرتے سن اور چھوٹیاں چھوٹیاں گلاں کو جھگڑے لڑائی فساد قتل و غارت صدیاں تو صدیاں ان کا دی نسل اندر جاری سن اللہ ذوالجلال نے جس وقت لوگوں دی اے حالت دیکھی اللہ ذوالجلال نو کائنات کے لوگوں تے ترس آیا اس وقت اللہ ذوالجلال نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کائنات کے اوپر رحمت کر دیا ہمیں بیچے تو میرے محترم بھائیوں پھر کس طرح آقا علیہ السلام نے آ کے رحمت کا پیغام سنایا کس طرح میرا سونا نبی امت واسطے رحمت بن کے آیا امت دا کس طرح پھر فکر مند بن کے آیا بلکہ اللہ ذوالجلال نے قرآن کے دوسرے مقام اندر فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا کہ میں اس قدر اپنا نبی غمخوار بنا کے بھیجا اس قدر رحمت بنا کے بھیجا میرے نبی نو یہ بھی برداشت نہیں ہے کہ میرا امتی مشقت اندر پڑ جائے اس آیت کا دوسرا معنی مفہوم اس طرح لگا لو کہ میرے نبی نو اللہ ذوالجلال نے اس قدر امت کا فکر مند غمخوار بنا کے بھیجیا کہ میرے نبی نو یہ بھی برداشت نہیں ہے کہ میرے امتی دے قدم اندر ایک کنٹے کی تکلیف بھی ہو
اس قدر اللہ ذوالجلال نے امت واسطے رحمت غم خار بنا کے بھیجیا۔ بلکہ آقا علیہ السلام نے ایک دفعہ ابراہیم علیہ السلام موسیٰ علیہ السلام کا قول پڑھیا۔ آقا علیہ السلام ابراہیم علیہ السلام کہتے ہیں اللہ جنہ نے میری فرما برداری کی تھی، کلمہ پڑھا، ایمان لے کے آئے، اللہ وہ تو میرے نے جنہ میری اتباع کی تھی، اللہ جیڑے میرے نام فرمان نے کلمہ نہیں پڑھیا انہوں چاہے تو معاف کرے نہ کرے تیری مرضی، لیکن میں قربان جمع میرے محبوب کی رحمت ہو۔ آقا علیہ السلام نے قول پڑھا تھے، آقا علیہ السلام رون لگ گئے، انہیں زیادہ روئے۔ اللہ ذوالجلال نے سمان تو جبریل علیہ السلام بھیج کے میرے محبوب نو تسلی دیتے، سونیا اتنا غم نہ کیتا کرو، امت کی خاطر اتنا پریشان نہ ہویا کرو، کل حشر کا دن ہوئے گا، انا سنرزیکا فی امتکا ولا نسوکا، کل حشر والے دن تینوں تیری امت کے بارے خوش کر دینا۔ اس قدر اللہ ذوالجلال نے میرے محبوب نے امت کا غم خار، امت کا فکر مند میرے نبی بنا کے بھیجے۔ محترم بھائیو، آج نے خطبہ جمعہ المبارک اندر بیان کروں گا کہ اللہ ذوالجلال نے میرے محبوب نے کس قدر امت واسطے رحمت بنا کے بھیجیا، غم خار امت کا فکر مند کس حد تک بنا کے بھیجیا، میرے محبوب نے کس قدر ساڈا فکر تے خیال کیتا، اور اینڈ تے یہ دساں گا اج سانو نبی علیہ السلام والے کتنی کی محبت ہے، اسی آقا علیہ السلام دی فکر تے لاج کی رکھی ہے۔ اللہ کو دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق دے، اور مولا سن سنات دے، سب تو پہلے مینوں اور اس بعد تانوں اس دے عمل دی توفیق دے۔ او اللہ ذوالجلال دا قرآن دینا نہیں اسی بنا کے بھیجیا، مگر اپنے سونے نبی نو سارے جہان واسطے رحمت۔ اللہ ذوالجلال نے میرے سونے نبی نو امت واسطے رحمت بنا کے بھیجیا وے۔ اللہ کو اکبر، اللہ بلکہ ایتھے بس نہیں ہے، میرے پاک نبی نو بھی برداشت نہیں ہے، آقا اس قدر امت واسطے رحمت بن کے آئے نے، میرے نبی نو بھی برداشت نہیں ہے، میرے امتی دے کسی دے بندے دے قدم اندر ایک گھنٹے دے تکلیف ہوئے، آقا یہ بھی برداشت نہیں کردا۔ آقا فرماتے ہیں میرے امتیوں میں نو پتہ چل جائے میرا امتی جہنم جا رہا ہے، آقا فرماتے ہیں میں لات تو جفا پا لواں، اپنے امتی نو پکڑ کے جہنم دی آگ دے کولوں بچا لواں۔ اللہ اکبر، اللہ اس قدر میرا سونا نبی امت واسطے فکر مند بن کے آیا، اس قدر امت دا غم خار بن کے آیا، میرے پاک نبی دا فرمان سنو دل خوش ہو جائے گا۔ صحیح مسلم دی حدیث ہے، آقا فرماتے ہیں مثلی و مثل امتی کمثل رجل استوقد نارا فجعلت الدواب والفراش يقعن فيه وانا آخذ بحجزكم۔ آقا فرماتے ہیں میرے امتیوں میری مثال ہے تواڈے اندروں اس بندے دی طرح ہے، آقا فرماتے ہیں جس بندے نے بہت بڑی آگ جلائے، رات کے اندھیرے دے اندر بہت بڑی آگ جلائے، آقا فرماتے ہیں جس وقت آگ نے اپنا آس پاس روشن کر چھڑیا، آقا فرماتے ہیں اس آگ دے اندر کیڑے مکوڑے حشرات پتنگے آ کے گر رہے، آقا فرماتے ہیں بندہ کیڑے مکوڑے حشرات نو پکڑ پکڑتے آگ دے کولوں بچا رہے ہیں، پیچھے کر رہے ہیں، آقا فرماتے ہیں پھر بھی غالب ہو کے آگ دے اندر گر رہے ہیں۔ آقا فرماتے ہیں میرے امتیوں میری مثال اس بندے دی طرح ہے، آقا فرماتے ہیں میں اپنی امت کو جہنم تو بچان آیا ہوا، میری امت جہنم جا رہی ہے، میں پکڑ پکڑ کے جہنم تو بچان آیا۔ آقا فرماتے تو میرے امتیوں اگر میرا بس چل جائے میں کسی امتی نو جہنم نہ جان دیواں۔
میں کسی امتی نو جہنم نہ جان دیواں اگر میرا واس چل جائے۔ اللہ اکبر اللہ، میرا نبی اس قدر فکر مند بن کے آیا، اس قدر وقار بن کے آیا، بلکہ میرے نبی تحسین کا خیال ہے منافق بھی جنت وارث بن جانا ہے۔ اللہ اکبر اللہ، اس بات کی دلیل کی ہے۔ اللہ اکبر اللہ، عبداللہ بن ابی بدبخت نو کون نہیں جانتا۔ اللہ اکبر اللہ، جس بندے نے ساری زندگی مسلمانوں دے خلاف پروپیگنڈے تیار کیتے، جگہ جگہ تے مسلمانوں نو تکلیف دین دی کوشش کیتی ہے۔ عبداللہ بن ابی منافق مر گیا، جس وقت وفات پایا میرے پاک نبی دا صحابی عبداللہ بن ابی منافق دا بیٹا عبداللہ رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دے کول آ گئے، آکے کہتے سونیا نبیا، آقا میرا باپ فوت ہو گیا ہے، آقا میرے اپنا کرتا دے دے ہو، شاید رب میرے باپ نو توڑے کرتے دی وجہ تو معاف کر دے، اللہ عذاب نہ دے وے۔ میرے پاک نبی اے نے فرمایا تیرا باپ تے منافق تھے، تیرے باپ نے ساری زندگی سانو تکلیف دین دی کوشش کیتی ہے۔ اللہ اکبر اللہ، آقا علیہ السلام نے کرتا اتار کے دے چڑھیا، میرے پاک نبی نے عبداللہ بن ابی منافق دے منہ اندر اپنے لبابے دین پایا، پورے جسم تے چھڑ گیا۔ آقا علیہ السلام دی رحمت ویکھو، آقا علیہ السلام دی فکر ویکھو، آقا جنازہ پڑھان واسطے تیار ہوئے، پتہ ہے عبداللہ منافق ہے، پھر بھی میرا پاک نبی جنازہ پڑھان واسطے اگے کوئی نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے پاک اسلم، او بچے فرما بردار ہو جا، او بچے کلمہ پڑھ لے، رب دی جنت وارث بن جاوے گا، جہنم تو بچ جاوے گا۔ اللہ اکبر اللہ، اس بچے کافر دے بچے نے، اس کافر نے میرے پاک نبی دا خلاق ویکھیا، آقا دے کردار نو ویکھ کے اپنے بچے نو کہن لگیا تی ابل قاسم، او میرے بچے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل نو تسلیم کر لے۔ اللہ اکبر اللہ، اس بچے نے کلمہ پڑھیا تے روح پرواز کر گئی۔ آقا اسلام نو ویکھو کتنی خوشی ہوئی ہے، ایک کافر دے بچہ جہنم تو بچ کے جنت دا وارث بنیا ہوئے، میرے نبی نو کتنی خوشی ہوئی ہے۔ آقا فرماتے نا الحمدللہ الذی انقذہ من النار، اللہ تیرا شکر ہے اور ربا تیرا احسان ہے، تو کافر دے بچے نو جہنم تو بچا لے آوے۔ اللہ اکبر اللہ، میرا نبی اس قدر امت دا غمخوار بن کے آیا، امت دا فکر مند بن کے آیا، بلکہ صحیح مسلم دی حدیث ہے، 202 نمبر حدیث ہے، اپنے دل دیاں تلفیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ آقا علیہ السلام امت دا کتنا فکر ہے، کتنا غمخوار ہے، امت دا کتنا غمخوار نبی بن کے آیا وے۔ میرے پاک نبی ایک دفعہ اتنے زیادہ روئے، اتنے زیادہ روئے، اللہ ذوالجلال نے جبریل نو بھیجیا، اللہ فرماتے ہیں یا جبریل اذهب الى محمد وربك اعلم فاسأله ما يبكيك۔ اللہ فرماتے ہیں جبریل جا پتہ کر کے آ، جلدی جا میرے سونے نبی کول، کس وجہ تو رو رہے نے، کس وجہ تو میرا سونا نبی پریشان، وجہ کی بن گئی ہے۔ اللہ اکبر اللہ، جبریل علیہ السلام میرے پاک نبی کول آئے، آکے کہتے سونے نبیا، اللہ ذوالجلال دے طرفوں آیا وا، اللہ ذوالجلال نے منو بھیجیا وے، سونا پوچھنا چاہنا تسی اتنے پریشان کیوں جے، سونا کس وجہ تو رو رہے ہو؟ آقا فرماتے ہیں
उम्मती उम्मती ओ जिब्रील मैं ते अपनी उम्मत दी खातर रो रहा वा मैनू ते मेरी उम्मत दा गम लगया वे अल्लाहु अकबर अल्लाह जिब्रील अलैहिस्सलाम फौरन आसमाना ते गए जाके कहंदे रब्बा सोनिया तेरा नबी ते अपनी उम्मत दे खातर रो रहा वे तेरे नबी नू ते अपनी उम्मत दा गम लगया वे अल्लाह फरमांदे न जिब्रील वापस चला जा जाके मेरे सोने नबी नू दस दे ओ सोनिया नबिया इन्ना गम ना कीता कर इन्ना परेशान ना होया कर कल हशर दा दिन होएगा कल महशर दा दिन होएगा इन्ना सनुरज़िका फी उम्मतिका वला नसूका कल हशर वाले दिन तनु तेरी उम्मत दे बारे विच खुश कीता जाएगा अल्लाहु अकबर अल्लाह आका किन्ने ज्यादा रोए होणगे अल्लाह जुल जलाल जिब्रील नू भेजना पियावे अल्लाहु अकबर अल्लाह रब दे क़यामत सलिया ना सोना तू रोया कर रब दे क़यामत सलिया ना सोना तू रोया कर क्यों रो रो दाढ़ी बिज जावे ना खंजुआ हार परोया कर अल्लाह मेरे महबूब किन्ने ज्यादा उम्मत की खातर रोए होने कि अल्लाह जुल जलाल जिब्रील भेज के मेरे महबूब को तसल्ली दे रही है कोई बाप अपनी औलाद की खातर इतना तड़पा तो रोया नहीं होएगा कोई माँ अपनी औलाद की खातर इतनी तड़पी तो रोई नहीं होएगी बल्कि मैं कहना वहां कोई नबी अपनी उम्मत की खातर इतना तड़पाते रोया नहीं होएगा वो जिन्ना दो जहाना दा सरदार मेरे और तेरी खातर अपनी उम्मत की खातर तड़पे और रोए आका इस्लाम उम्मत की खातर इतना ज्यादा रोया करते इतना ज्यादा तड़पया करते अम्मा जी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने आका इस्लाम दे सीने मुबारक अंदरों रोमन दियां इस तरह आवाज़ां आ रही जिस तरह चूल्हे के ऊपर हंडिया ते खौलने की आवाज़ आ इतना ज्यादा उम्मत की खातर रोया करते और उम्मत की खातर एडे एडे लंबे सजदे एडा एडा लंबा क़याम करया करते आका इस्लाम दे क़याम अंदर खड़िया खड़िया पैर सोच जाया करते अल्लाह फरमाते ना सोनिया या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला क़लीला सोना इन्ना ना जागया करो इन्ना गम ना कीता करो सोना कुछ आराम भी कर लिया करो मेरे महबूब ने उम्मत का इतना फिक्र थी इतना ख्याल थी उम्मत की खातिर एडे एडे लंबे सजदे क्या एक दफा आका अलैहिस्सलातु वस्सलाम सजदे की हालत अंदर अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने मेरे दिलो दिमाग अंदर ख्याल आया आका इस्लाम ने इतना लंबा सजदा किया आका इस्लाम अम्मा जी आयशा फरमादियां ने मेरे ज़हन अंदर ख्याल आया आका कदे दुनिया तो वफात ना पा गए होन आका कदे रुखसत ना हो गए होन अम्मा जी आयशा फरमादियां ने मैं आका इस्लाम के कदमों में हाथ लगाया आका इस्लाम ने कुछ वक्त तो बाद अपना सजदे तो सर उठाया आका फरमाते ने आयशा परेशान नजर आती है ऐसा की वजह बन गई अम्मा जी आयशा फरमाती ने सोना तुसी इतना लंबा सजदा कीता मेरे ज़हन अंदर ख्याल आया कि तुसी दुनिया तो रुखसत ना हो गया होवो अम्मा जी आयशा फरमादियां ने आका कदे तुसी रुखसत ना हो गया होवो आका फरमाते ने आयशा क्या वो गल्ला करनी है एटे एटे सजदे तो मैं अपनी उम्मत की खातिर करना आका फरमाते ने कि मैं अल्लाह का शुक्रगुजार बंदा ना बन जावां लेकिन अपने तसव्वुर अंदर क्या करना मेरे नबी ने फरमाया थे ऐसा इन्ना गम ना ऐसा परेशान ना हो गम करने की जरूरत नहीं है एडे एडे सजदे ते मैं अपनी उम्मत की खातिर करना मेरे महबूब नु उम्मत का इतना फिक्र से इतना ख्याल से अल्लाह जुल जलाल नु कहना पिया सोनिया फाला अल्लाह का बाकी नफ्स का आला आसारहम सोनिया उम्मत का इतना गम ना कीता कर इतना फिक्र ना कीता कर सोनिया अपने आप नु किते उम्मत के पीछे हलाक ही ना कर ले इतना मेरे सोने नबी नु उम्मत का फिक्र से ते उम्मत का ख्याल से अल्लाहु अकबर एक दफा अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ने मेरे नबी दे कोल सवाल कीता आका जिस वक्त तुसी तौहीद दा ऐलान कीता ना तुहाडे ते बड़ियां बड़ियां मुसीबतां सोबतां तकलीफां दे तुहानू सामने करने पैण
آقا دسونا صاحب نالو زیادہ تکلیف دا سامنا کس دن کرنا پہ بڑی ازمائش کا دن کیڑا سی میرے پاک نبی دے کولوں اما جی نے جدو سوال کیتا کلیاں ٹھنڈ پئیاں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے کس قدر سوال کیتا کس انداز اندر میرے نبی نے کیویں جواب دیتا توجہ کرو اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے میرے پاک نبی کو سوال کیتا کہندیاں نے یا اما جی عائشہ فرماندیاں نے یا رسول اللہ کی حل اتاک علیک یوم کانا اشد من یوم احد آقا دوڑے تے بڑیاں مصیبت آیا آقا احد کا دن بھی آیا جس دن دوڑنا چہرہ زخمی کیتا گیا وے آقا دوڑنا چہرہ زخمی کیتا گیا کہ آقا اس نالو زیادہ بھی تکلیف دونوں کس دن آئی ہے میرے پاک نبی نے عائشہ دیاں گلاں سنیاں آقا دیاں آنکھاں ڈول پئیاں میرے پاک نبی نے فرمایا او میری عائشہ جدوں میں لوگاں نوں توحید دی دعوت دین واسطے طیف دی وادی اندر گیا وا عائشہ عالم سے ایسا میرا دل پہلے ٹوٹیا ہویا سے ایسا میں پہلے بڑا پریشان بچا کیے آقا فرماتے ہیں میری ایسا پہلے میں لوگوں کو توحید دی دعوت دے کے لوگاں دیاں مارا کھا کے جھڑکا سے کے گالم کرایا کرتا اما جی خدیجہ مینوں دلا سے دیا کر دے اما جی خدیجہ مینوں سمجھایا کر دے اما جی خدیجہ مینوں تسلیاں دیا کر دے آقا فرماتے ہیں میری ایسا میری خدیجہ بھی دنیا تو رخصت ہو گیا آقا فرماتے ہیں میرا دوسرا سہارا بھی میرا چاچا ابو طالب بھی دنیا تو رخصت ہو گیا عام الحوزن دے سال اندر آقا فرماتے ہیں میں پہلے بڑا پریشان ہاں میں پہلے بڑا غم زدہ ہاں لیکن اس کے باوجود امت غم لے کے امت دی منو فکر لے کے تیب دے وادی اندر گیا ہوا لوگوں کو توحید دی دعوت دینے واسطے آقا فرماتے ہیں میری عائشہ انہاں بد بختاں نے انہاں قسمت مارے آنے میرا استقبال کر دی بجائے مینوں پتھر مارے نے آقا فرماتے ہیں عائشہ میں چلنا لوگ پتھر مار دینے ایسا میں پتھران دے تھلے دب کے بیٹھ جانا وا ایسا لوگ میرے بغلہ درات دے کہ منو کھڑا کر دے ایسا پھر میں چلنا لوگ مینوں پتھر مار دے آقا فرماتے ہیں میری عائشہ میرے سارے دے اندروں خون جاری ہویا میرے پیراں دے نال میرے جوتے خون دی وجہ تو میرے پیراں دے نال چپک گئے آقا فرماتے ہیں میری عائشہ انہاں پتھر مار مار کے مینوں تیب دی وادی دے اندروں کڈیا وے آقا فرماتے ہیں میری عائشہ میں ایک مقام تے پہنچیا وا آقا فرماتے ہیں میں ایک مقام تے پہنچیا گرن سال مقام ہے آقا فرماتے ہیں اس جگہ تے میں رک گیا فرمایا ایک باغ اندر میں پناہ لے لے باغ والے نے تھوڑے انگور دیتے ایسا میں تھوڑے جی انگور کھا لے ایسا تھوڑا جا پانی دیتا میں پانی پی لیا اللہ کچھ وقت گزریا آسمانہ تو تڑپ کے جبریل آ گیا آگے کہتے یا محمد ان اللہ قد سمع قول قومک لا کمال کن جبالے آقا اللہ ذوالجلال نے تیب دے لوگاں دروائیاں بیک لیا دوڑے بارے آقا منو اللہ ذوالجلال نے پہاڑا دا فرشتہ بنا کے بھیجے آوے آقا تسی حکم کرو آقا تسی آرڈر کرو اے تیب دی وادی والے آنو اے دعا پخاڑا دے اندر پیس کے رکھ دیتا جائے آقا اس طرح پیسیا جائے جس طرح چکی اندر دانا پیسیا جاتا ہے لیکن میں قربان جاوا اور نبی تیری رحمتوں اور نبی تیری شفقتوں آقا فرماتے ہیں جبریل ٹھہر جا پہلے ان دے نال تے گل کرا جنہیں میں رحمت بنا کے بھیجیا جس نے من امت غم خان بنا کے بھیجیا وے اللہ اکبر اللہ میرے پاک نبی نے اس طرح دعا سے ہاتھ اٹھا چھڑے نے
میں اپنے تصور اندر کیا کرنا وا جس وقت میرے سونے نبی نے لوگاں دیاں ماراں کھا کے لوگاں دیاں جھڑکاں کھا کے گالاں سن کے اپنا چہرہ جسم زخمی کروا کے اللہ ذوالجلال دے سامنے اس طرح ہاتھ اٹھائے بولیں گے اللہ ذوالجلال دے سامنے ہاتھ اٹھائے بولیں گے لوگوں نے سمجھیا ہوئے گا کائنات دا نبی بدعا کرے گا اللہ ذوالجلال دا عذاب آ جائے گا ساری قوم ایسے کیتی جائے گی وہ لیکن میں قربان جاواں او نبی تیری رحمتوں او نبی تیری شفقتوں آقا علیہ الصلوۃ والسلام نے اس طرح دعا سے ہاتھ اٹھائے آقا فرماتے ہیں اللہ اہدی قومنا فإنهم لا يعلمون اللہ اتنا پتھر مارے تے کی ہویا اللہ اتنا پتھر مارے تے کی ہویا اللہ تیرے نبی نال برا سلوک کیتا تے کی ہویا او ربا سونیا اتنا تیرے نبی دیاں قدراں نہ جانیاں تے کی ہویا اللہ انہاں نو تباہ نہ کرے اللہ برباد نہ کرے اللہ میں تیرا نبی دعا کرنا وا اے سارے دیوان والیاں نو ہدایت دے دے اللہ کو اکبر اللہ کو پتھر کھا کر بھی دیتے ہیں دعا اکثر وہ پتھر کھا کر بھی دیتے ہیں دعا اکثر لاؤ کوئی مثال ایسی شرافت ہو تو ایسی کو کٹن راتا مسلے تے کھلوتے پیر سوج جاون خدایا کھینا جاگتنا عبادت ہو تو ایسی ہو اللہ کو آقا اسلام تو پہلے جتنے بھی نبی آئے ہر نبی نے اپنے امت واسطے دعا کی تھی جتنے بھی نبی آئے نوح علیہ السلام کی قوم کے طوفان ایویں نہیں سی آئے زمین اندروں پانی نکلنا ہے شروع سے نہیں سی ہوا آسمان تو پانی برسنا مشرق مغرب شمال جنوب اندر پوری قوم تے پانی ہویا اللہ ذوالجلال نے نوح علیہ السلام کی قوم کو غرق ایویں نہیں سی کیتا لوط علیہ السلام کی قوم تے رب نے پتھراں دی بارش ایویں نازل نہیں سی کیتی بلکہ تیرے رب دا قرآن کہتا ہے مصبغۃ عند ربک للمسرفین اللہ ذوالجلال نے لوط علیہ السلام کی قوم تے اس قدر ان دے عذاب بھیجیا اللہ ذوالجلال نے پتھراں تے مرن والے دا نام میں لے کے چھڑیا سی وہ پہلیاں قوماں خنزیر تے باندر ایویں نہیں سی بنیاں وہ انہاں دی شکلاں چینج نہیں ایویں سی ہویاں انہاں نے نبیاں نو تنگ کیتا نبیاں نے اپنی امتاں تو تنگ ہو کے امتاں واسطے بددعا کی لیکن انہاں برا سلوک انہاں نبیاں نال نہیں ہویا جنہ میرے سونے نبی نال ہویا لیکن انہاں نے بددعاواں کیتیاں تے میرے پاک نبی نے احد اندر اپنا چہرہ زخمی کروایا اپنا بدن زخمی کروایا طیف اندر اپنا بدن زخمی کروایا جسم زخمی کروا کے اللہ دے کول دعاواں کردا ہے اللہ جس طرح پہلیاں امتاں تیرے نبیاں دیاں غصے تے غضب دی وجہ تو ہلاک ہویاں اللہ میں تیرا نبی سونا دعا کر رہا اس طرح میری امت نو تباہ و برباد نہ کر ساڈے گناہ انہاں نالوں زیادہ پہلی امتاں اندر ایک ایک گناہ سی ایک ایک گناہ دی وجہ تو ہلاک ہوئی جنہیں تسی مسجد اندر بیٹھے ہو اپنا احتساب کرو حساب کرو ایک مہینے دے اندر ایک ہفتے دا حساب کر لو ایک دن دا حساب کر لو کہ میں ایک دن اندر یا ایک ہفتے دے اندر یا ایک مہینے اندر نیکیاں کیڑیاں کیتیاں نے تے گناہ کیڑے کیتے میں رب دی قسم اٹھا کے کہنا ممبر رسول تے کھڑا ہو کے کہنا دعوے نال کہنا تسی اپنے نیکیاں شمار کر لو گے گناہ شمار نہیں کر سکتے اتنے زیادہ ساڑھے اندر گناہ ہیں لوط علیہ السلام دی قوم ایک گناہ دی وجہ تو ہلاک ہوئی تو زانی سی میں پوچھنا چاہنا ساڑھے اندر زنا موجود نہیں ساڑھے اندر زنا نہیں ہے نوح علیہ السلام دی قوم ایک گناہ دی وجہ تو ہلاک ہوئی
شعیب علیہ السلام دی قوم ایک گناہ دی وجہ تو ہلاک ہوئی کہ ناپ تو اندر کمی کر دی تھی. میں پوچھنا چاہنا ہاں کیا ساڈے اندر ناپ تو دی کمی نہیں؟ ہر تاجر الا ماشاءاللہ اپنی تجارت میں بے ایمانی کرتا، ہر دکاندار بے ایمانی کرتا الا ماشاءاللہ. جھوٹ عام ہے، سود عام ہے، بدکاری عام ہے، چوری عام ہے، ہر قسم کا گناہ ہونے کے باوجود لیکن انہاں طرح ساڈے تے عذاب نہیں آنے. وجہ کی ہے اللہ فرماتے ہیں وما ارسلناک الا رحمت للعالمین. وہ میرے سونے نبی دیاں دعاواں نے، وہ کدے یاراں اندر بیٹھ کے، وہ کدے واراں اندر بیٹھ کے امت دا رونا رو گیا. ربا سونیا جس طرح پہلیاں امتاں تیرے نبیاں دیاں غصے تے غضباں دیاں وجہ تو ہلاک ہوئیاں، میں تیرا نبی دعا کرنا اللہ میری امت اس طرح ناراض ہوئے نہ ہوئے تے میری امت نو ہلاک ہوئے نہ. ساڈے گناہ نالوں زیادہ ہیں. اینا کو ساڈے معصوم چہرے دی وجہ تو اللہ ساڈے تے عذاب نہیں بھیجدا. ایک غلط فہمیاں کٹ دو تسی اپنے دلاں اندر. وہ ساڈے تے کرتوت اس طرح دے نے، عمل اس طرح دے نال دے بندے نوں پتہ چل جے وہ بندہ ساڈے تے دور چلا جائے، وہ ساڈے تے نفرت کرے. وہ جس طرح دے ساڈے عمل ہیں اسی دنیا تے ایک منٹ رہتے قابل نہیں ہے، جس طرح دے کرتوت عمل اسی کرتے ہیں. اس سے واسطے سے نبی تے دعا کی، نبی واسطے درود پڑھیا کر، ہر وقت نبی تے سلام بھیجیا کر. جڑا دن رات تیرے واسطے رب دے کولوں رونا رو دے. اللہ اکبر. او کتے منگدا دعاواں پہ کے یاراں دے وچ، او کتے منگدا دعاواں پہ کے یاراں دے وچ، وہ کدے جا کے روے غاراں دے وچ. وہ کتنا احساس امت دسی پیر نو، ساری عمر آکھی رب نو مناوندا گیا. آیا دنیا تے ایسا رالا نبی جڑا پتھراں نو کلمے پڑھاوندا گیا. جڑے کولے آ گئے او فلا پا گئے، سونا جنت دے ٹکٹ عطا گیا. اللہ ذوالجلال نے میرے سونے نبی نے امت آگا بخار بنا کے بھیجا. حالے تو موضوع کافی پیاس لیکن ٹائم ہو گیا. میں اپنی آخری بات کر کے اپنی بات کو ختم کرنا. حشر کا دن ہوئے گا، میرا نبی صرف دنیا کے لحاظ نال امت واسطے رحمت بن کے نہیں آیا، امت کا غم خار دنیا کے لحاظ نال نہیں بن کے آیا. وہ بلکہ جدو حشر کا دن ہوئے گا، نفس و نفسی کا عالم ہوئے گا، جدو کوئی کسی کی فکر نہیں کرے گا. وہ جس وقت نبی امتاں نو بھول جان گے، اس وقت بھی میرے سونے نبی نو فکر ہوئے گا کہ اپنی امت کی فکر ہوگی. ایک میں مثال دے کے بات نو بیان کراں گا. حشر کا دن کتنا سخت ہے. جدو کوئی کسی کی فکر نہیں کرے گا تو میرے محبوب نو ساڈا فکر لگیا ہوئے گا. اب اللہ ذوالجلال کا قرآن توجہ کرو. حالکہ کہنا تیرا العالمین کا قرآن بولیا. اللہ فرماتے ہیں یوم ترونہا تذہل کل مرضیۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا. آپ کا فرماتے ہیں میرا سونا نبی حشر کا دن ویکھے گا جس دن فرمایا حمل والی اپنے حمل گرا دیں گیا. یعنی جب ماں جتنا بچہ سٹ دے گے، دنیا تے ماں نو بچے نال بڑی محبت تے بڑا پیار ہے. بچہ بیمار ہو جائے ماں کہندی ڈاکٹر صاحب میری جان چلی جائے، میرے بچے دی جان بچ جائے. اس قدر ماں بچے نال محبت کرنے والی ہے. آقا فرماتے ہیں بلکہ رب دا قرآن بولیا حشر دا دن اتنا سخت ہوئے گا، ماں بچہ جمدا سٹ دے گے. دوسرے مقام تے اللہ دا قرآن بولیا اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ. اللہ فرماتے ہیں میرا سونا دیکھے گا حشر والے دن جس دن بھائی اپنے بھائیوں تو دور نس جائے گا، اولاد اپنے والدین کو چھڑ جائے گی، والدین اپنے اولاد کو بیگانے ہو جائیں گے. آقا فرماتے ہیں دوست یار کوئی کسی دی فکر نہیں کرے گا
کوئی کسی دا خیال نہیں کرے گا. آقا فرماتے ہیں دنیا تے بیوی تے آقا فرماتے ہیں دنیا تے خاوند تے بیوی دی بڑی محبت ہے, بڑا پیار ہے. حشر والے دن فرمایا محبتاں پھیکیاں پہ جان گیا. آقا فرماتے ہیں سارے مومن جمع ہو کے مولا نو گرمی بڑا تنگ کرے گی. مومن جمع ہو کے بابا جی آدم علیہ السلام دے کول آ جان گے. آگے کہن گے تسی رب دے نبی ہو, تسی رب دے نبی ہو, رب دے کوئی شفاعت کرو اس گرمی تو ساڈے جان بچ جائے. آدم علیہ السلام کہن گے نا نا میں شفاعت نہیں کراں گا, میں اپنی حدیث مختصر کر رہا ہوں. آدم علیہ السلام کہن گے جاؤ تسی نوح علیہ السلام کو چلے جاؤ. سارے مومن نوح علیہ السلام کو جان گے. نوح علیہ السلام انکار کر جان گے. نوح علیہ السلام کہن گے جاؤ تسی ابراہیم نبی کو چلے جاؤ. آقا فرماندے نے مومن جمع ہو کے بابا جی ابراہیم نبی دے کول چلے جان گے. ابراہیم نبی بھی انکار کر جان گے. کہن گے جاؤ تسی موسیٰ علیہ السلام کول چلے جاؤ. سارے مومن موسیٰ نبی کول جان گے. موسیٰ علیہ السلام بھی انکار کر جان گے. موسیٰ علیہ السلام کہن گے جاؤ عیسیٰ نبی کول چلے جاؤ. آقا فرماتے ہیں عیسیٰ نبی کو جان گے. عیسیٰ نبی بھی انکار کر جان گے. کہن گے جاؤ تسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول چلے جاؤ. آقا فرماتے ہیں مومن جمع ہو کے میرے کول آن گے. آکے کہن گے سونے نبیا سونے ساڈے واسطے شفاعت کر دیو. آقا گرمی ساڈے تو برداشت نہیں ہو رہی, آقا شفاعت کرو. میرے پاک نبی کہن گے ہاں ہاں میں شفاعت کرنا وا. آقا مقام محمود جان گے. 8 دن تے 7 دناں دا 8 راتاں تے 7 دناں دا سجدہ کرن گے. ایڈا لمبا سجدہ کرن گے. اللہ فرمائے گا سونیا نبیا ارفع راسک, او سونیا سر چک لے وشفا تو شفا, سونا شفاعت کر قبول کیتی جائے گی. اللہ فرمائے گا سونیا سر توتا سونا کچھ مانگتا سے عطا کیتا جائے گا. میں قربان جاواں میرے پاک نبی او جس وقت ہر بندے نو اپنی نفسی پئی ہوئے گی. سارے نبی اپنی جان دی بھیک منگتے ہون گے. آقا علیہ الصلوۃ والسلام اس وقت سجدے تو سانو اٹھان گے. کہن گے رب سنیا اج تے میں امت دا سوال کرنا وا. اللہ اکبر. اللہ دین حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو بنا لینا. بول بول. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو بنا لینا. ساڈے ورگیاں گنہگاراں نو ساڈے ورگیاں سیاکاراں نو سونے کٹ کے سینے لا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو بنا لینا. وہ جدو کل نبیاں نے نہ کرنے وہ تو پیر میرے نے ہاں کرنے. وہ تو سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو بنا لینا. اللہ جدو آدم علیہ السلام تو لے کے عیسیٰ موسیٰ تک سارے نبی انکار کر جائیں گے. اس وقت میں میرے سونے نبی نو فکر ہوئے گا تے ساڈا فکر ہوئے. پھر محبوب اس قدر ساڈا فکر تے خیال ہے. بلکہ میرے محبوب کا صحیح فرمان سنو. صحیح مسلم دی حدیث ہے. آقا فرماتے ہیں لکل نبی دعوت مستجابۃ فتعجل کل نبی دعوتہ. آقا فرماتے ہیں اللہ ذوالجلال نے دنیا کے ہر نبی نے ایک دعا کی دیتی جو بھی تسی منگو گے تانوں عطا کر دیواں گا. آقا فرماتے ہیں فتعجل کل نبی دعوتہ. فرمایا ہر نبی نے اپنی ذات واسطے دنیا دے کولو اللہ دے کولو مانگ لیا. آقا فرماتے ہیں جدو میری باری آئی فرمایا وَإِنِّ اِقْتِبَاتُ دَعْوَتِ شَفَاعَةً لِأُمَّتِي يَوْمَ الْقِيَامَةِ. فرمایا میں اپنی دعا چھپا کے رکھی ہے. وہ جدو حشر کا دن ہوئے گا وہ جدو نبی ڈول جان گے جدو نبی امتہ دی فکر نہیں کرن گے نبی جس وقت نبی دی رب نفس ہی کہن گے اس وقت اس دعا دے ذریعے میں اپنی امت کو رب کو بخشوا لوں.
اس قدر میرے محبوب نو امت دا فکر تے امت دا خیال سے وہ کسی نبی دے بارے نہیں آتا تسی قرآن مجید دا مطالعہ کرو تفاسیر نو دیکھو مجموعہ تفاسیر نو دیکھو احادیث نو دیکھو تانوں نہیں نظر آئے گا کہ فلاں نبی اپنی امت واسطے فلاں جگہ تے کھڑا ہو کے دعا کرے گا فلاں نبی فلاں تے کھڑا ہوئے گا نا میرے محبوب میرے امت واسطے اپنی امت واسطے حوض کوثر تے کھڑے ہون گے آقا پل صراط تے کھڑے ہون گے آقا اسلام امت دی خاطر ترازو تے کھڑے ہون گے رب دے سامنے امت دی خاطر دعاواں کرتے ہون گے بلکہ میرے محبوب نے اس حد تک دعا کرن کے میں حدیث اندر پڑھیا ہے میرا محبوب اس وقت تک دعا کرتا رہے گا جس وقت تک جس امتی دے دل اندر ایک رائی دے برابر بھی ایمان ہے اس کو جہنم کر کے جنت لے جا سکتا اس قدر میرا محبوب امت کا غمخوار بن گیا اللہ اکبر اس واسطے پھر میں درد دل آخری بات کرنا کہ بات کو ختم کرنا ٹائم کافی ہو گیا اگر وہ نبی ساڑھے واسطے نہ بھی روندہ تے گزارا ہو سکتا سی ساڑھے واسطے آنسو نہ بھی بہانا تے گزارا ہو سکتا سی اپنے اہل بیت کی خیر مانگ لیندہ تے گزارا ہو سکتا سی حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے بارے رب دے کول دعا کر کے کربلا کے اندر نہ کٹیا جاتا تے گزارا ہو سکتا سی لیکن میرے محبوب نے اپنے اہل بیت نال زیادہ اپنے جان نال زیادہ ساڈا فکر کیتا ساڈا غم کیتا ساڈی فکر لئی ساڈے واسطے آنسو بہائے 1400 سال بعد آنے لوگاں واسطے لیکن 1400 سال بعد ہم لوگوں واسطے لیکن میں اس قدر بڑے میرے محبوب اس وقت تک دعا کرتے رہیں گے اس وقت تک جنت نہیں جان گے جس وقت تک اپنی امتی جنت نہیں لے جان اس قدر آپ نے میرے محبوب نو کم خال بنا کے بھیجیا لیکن آج سنت کا مسئلہ ہوئے نا کہ اسی پتی کی کہنے یار میرے دوست یار نہیں مندے رشتہ دار نہیں مندے یار میری پرسنالٹی میں فرق پہ جائے میری ماں نہیں مندی میرا باپ نہیں مندہ اگر شریعت کی وجہ تو تیرے رشتہ دار رکاوٹ بنن تیرے یار دوست رکاوٹ بنتے ہیں پھر سمجھ لے حشر والے دن نبی دے سامنے کی منہ لے کے جائے گا آقا میری بھی شفا بھی کر دو آقا میرا بھی نام لے دیو دنیا کے نبی دی سنت تینوں گوارا رہی ہے تو جوان نہیں نہ لگتا نبی دی سنت رکھنے لگیا تیری پرسنالٹی اندر قد کاٹ اندر فرق آتا ہے پھر سمجھ لے سنت کی وجہ تو تیرے قد کاٹ اندر فرق آئے پھر سمجھ لے تیری آخرت اندر فرق آ چکے ہیں حضرات جڑا سانو قدم با قدم نہیں بولیا تے سانو میں بولنا نہیں چاہیے سانو ہی نہیں بھولنا چاہیے احسان فراموش نہیں ہونا چاہیے میرے محبوب نے کافر دے احسان کو ساری زندگی اپنے ذہن اندر رکھیا تے یاد کیتا اسی نبی دے امتی ہو کے نبی دے احسانات کی لاج رکھی میرے محبوب جس وقت طیف سے آقا علیہ السلام واپس آ رہے تھے موتر بن عدی کافر میرے محبوب نے جس وقت پورا مکہ میرے محبوب کا خلاف سے دشمن سے میرے محبوب نے موتر بن عدی نے پناہ لئی آقا علیہ السلام نے موتر بن عدی نے میرے محبوب نے پناہ دیتی اپنے بیٹا لے کے آیا آقا علیہ السلام نے مکے اندر لے گیا اعلان کیتا کوئی بندہ محمد والے مہدی کر کے نہ دیکھے میرے محبوب کی اس قدر اس نے سپورٹے کی تھی میرے محبوب نے پناہ دیتی جس وقت نا غزوہ بدر دا موقع سے آقا علیہ السلام کے سامنے قیدی کھڑے ہوئے ہیں مسلمانوں دی حالت بڑی کمزور ہے بڑی معیشت کمزور ہے صحابی کہتے ہیں سونیا انہاں کو چیزیاں لے کے پیسے لے کے انہاں کو چٹی لے کے انہاں نوں چھڈ دئیے میرے نبی نے فرمایا صحابہ ٹھیک ہے تہاڈا ٹھیک مشورہ ہے لیکن اج موتر بن عدی زندہ ہوندا لیکن موتر بن عدی اس وقت زندہ نہیں سی آقا فرماتے ہیں اگر موتر بن عدی زندہ ہوندا تے مشرکین مکہ دی طرف آ کے شفاعت کردا میں سارے کو آزاد کر چھڈا ان نے ایک میرے محبوب کے احسان کیتا سی تے میرے محبوب نے ان احسان کو بھی یاد رکھا سمجھ کی آیا کافر بھی احسان کرے تو احسان کو جھٹلانا نہیں چاہیے تے میرے محبوب نے اننے احسانات کیتے اسی کی فکر پائی کی لاج رکھی اپنی بات کر کے اپنی بات کو ختم کرنا میرے محبوب نے نماز دے وقت وفات وقت وصیت کی تھی الصلاۃ میرے امتیوں نماز کی حفاظت کریا جے نمازاں پڑھیا جے جننے تسی مسجد آ کے بیٹھے ہو اپنے گریبان اندر تھوڑا چانگو کتنے بندے 5 وقت نماز
کتنے بندے 5 وقت دے نمازی نے؟ میرے نبی نے نصیحت کی تھی، کی نصیحت دی تسی لاج رکھی ہے؟ کسی دا باپ دنیا تو جان کے نصیحت کرے نا، بندہ کہتا ہے یار میں اپنے باپ کی نصیحت کو پورا کراں، تے میرے نبی دی نصیحت سانو یاد ہی کوئی۔ وہ جڑا تیرا ایمان، جڑی تیرے نبی دی محبت کر دے اندروں اذان سن کے تینوں مسجد نہیں لے آ سکتی، میں رب دی قسم اٹھا کے کہنا، طالب علم ہو کے پھرے پوری ذمہ داری دے نال کہنا وا تے تینوں جنت کس طرح لے چلے؟ نبی دی محبت تیرے دل اندر اس طرح دی ہے، تیرا ایمان ہی اس طرح دا، حی علی الصلاۃ حی علی الفلاح دی اذان سن کے، صدا سن کے تو گھر دے اندر چل کے مسجد نہیں آ سکنا تے جنت چلا جائے۔ بولو یا چلے جاؤ گے؟ ایک بندہ اذان سن کے 5 وقت مسجد نہیں آنا تے جنت چلا جائے۔ میرے محبوب نے اس واضح سے فرمایا سی، آقا علیہ السلام نے فرمایا کل امت معافن الا من ابا، فرمایا میری امت ساری کی ساری جنت کا دروازہ قرار سے کر جائے گی، جنت چلی جائے گی، لیکن وہ بدبخت بد نصیب بندہ کدے بھی جنت کا دروازہ قرار نہیں کرے گا۔ صحابہ نے پوچھا سونیا کیڑا بندہ؟ آقا فرماتے ہیں جس بندے نے کیا میں جنت نہیں جانا چاہتا، جس بندے نے خود ہی انکار کیتا۔ صحابہ نے پوچھا سونیا کوئی ایسا دماغ ہوئے گا، کم عقل ہوئے گا جڑا کہے گا میں نہیں جنت جانا چاہتا؟ آقا فرماتے ہیں ہاں میرے صحابہ، فرمایا من اطانی داخل الجنہ، فرمایا جس بندے نے میری اطاعت کر لے، فرما برداری کر لے، میں حکم دیتا نماز پڑھ، بندہ نماز پڑھتا ہے گویا کہ وہ بندہ جنت چلا گیا۔ فرمایا جس بندے نے ومن آسانی، فرمایا میرے حکمات روح گردانے کی تھی، حکم سن کے نہ منیا، حکم ہے کہ نماز پڑھ، وہ بندہ نہیں منتا، گویا کہ وہ بندہ اپنی زبان تو کہہ رہے آقا میں جنت نہیں چلا۔ اس میرے محبوب کے فرمان کو سمجھ یہ آنی ہے جڑے بندے اللہ اس سے رسول یا نام فرمانیاں کرتے ہیں، نماز نہیں پڑھتے، اطاعت نہیں کرتے، وہ بھی جنت مستحق کہتے نہیں بنے۔ اس سے واسطے اللہ کو دعا کرے اللہ سانو نبی علیہ السلام دا فرما بردار بنا دے، نبی علیہ السلام دے سارے قولاں اور فعلاں دے اللہ عمل کرنے کی توفیق دے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اس سے سب تو پہلے میں نے اس کے بعد عمل کی توفیق دے۔ وما علیہ الا البلاغ المبین۔